مہربانی مہر صاحب۔ سائیں، مینوں فخر اے اپنی دھرتی تے، مینوں فخر اے۔ اے فقیر او شاعر اے، میں وڈے وڈے سیاسیاں دے سامنے کھڑے ہو کے میں دسیا کہ جھنگ دے کی حالات اے، کدی نہ ڈریا۔ مولا علی علیہ الصلوٰۃ والسلام دا فرمان اے، وقت توں پہلے نہ کوئی تہانوں موت دے سکدا تے نہ کوئی رزق دے سکدا اے۔ سائیں، مینوں فخر اے اپنی دھرتی تے، اے باہو سلطان دا جھنگ اے، شاہ جیونا میاں مودا تے نالے ہاتھی وان دا جھنگ اے۔ اتھے دو دریا پئے جپھیاں پیندے، او کیڈے پیار تے شان دا جھنگ اے۔ مڈھ پٹ لقمان تاریخاں دا، دل پاکستان دا ہائے ہائے۔ جھنگ اے۔ کیا بات۔ اچھا، ہن استاداں نوں میں تھوڑا جیہا سبق سناون لگا، تے امید اے تسی وی میرے نال بولیسو ماشاءاللہ، چونکہ پنجابی نال محبت کرن والے بیٹھے ہو، اور میں وی پنجابی دا بھنا ترٹا استاد ہاں۔ سائیں، میرے شاگرد دی کافی تشریف فرما ہن، یقیناً میرے واسطے بہت بڑا کریڈٹ، اور ہاشمی صاحب دی موجودگی اچ۔ سائیں، دورہ سوٹا منگر نہ ہلنے دی، کدے یکدم نسل مری گئی۔ ہاں۔ ہن میرے نال انصاف کریا جی، بہت شکریہ۔ دورہ سوٹا منگر نہ ہلنے دی، کدے یکدم نسل مری گئی۔ بھج گئی گھڑونجی ددھ دے لوٹے، گھڑے چھونی جدن سٹی گئی۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے۔ دورہ سوٹا منگر نہ ہلنے دی، کدے یکدم نسل مری گئی۔ بھج گئی گھڑونجی ددھ دے لوٹے، گھڑے چھونی جدن سٹی گئی۔ اور چرخے تے ویلنے گاہ گاہنے۔ ہائے۔ پچھی کیڑی لام دبی گئی، جمی تانی رسم کھڑکنے دی، لقمان افسوس کھڑی گئی۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ جمی تانی رسم کھڑکنے دی، کیا بات۔ لقمان افسوس کھڑی گئی۔ اور میں پرتیندا پیاں دوئے پاسے۔ پہلا دوہڑا جناب دے ماحول مطابق۔ جیو، جیو، جیو۔ ہر بندے بیلیاں دی تعریف کیتی ہے تے میں اج دسینا، کوئی بیلی دو نمبر ہی ہوندے نے۔ انہاں دی میں اج گل کردا پیاں جی۔ مہر صاحب، اس دور اچ او بندہ اک ڈاکٹر دے گیا، اس آکھیا، ڈاکٹر صاحب، مینوں بخار ہو ویندا ہے۔ اس آکھیا، کیویں ہوندا ہے؟ اس آکھیا، جی، ہک دن چھوڑ کے دوئے دن ہو ویندا ہے۔ ڈاکٹر مریض نوں آکھے پئی، جی، تینوں واری والا بخار ہے۔ اس آکھیا، واری والا کیویں؟ اس آکھیا، ہک دن چھوڑ کے جو ہوندا ہے۔ اس مریض ڈاکٹر نوں آکھے پیا، واری دا تاں تاں ہوندا جے ہک دن میں تے دوئے دن تینوں ہوندا۔ ہائے ہائے ہائے، کیا بات، کیا بات۔ جناب ہوری محنت نال پڑھدے کھلے ہوندے تے میں اگوں بہہ کے انجے ری سندا بیٹھا ہاں، جویں چکی دے دانے آ پئے ہوندے۔ تے مینوں بڑا ارمان لگے، کھل کے تاڑی ہونی چاہیدی اے، ایہہ تاں گل کائی نہیں۔ سائیں، اس دور اچ دشمن دشمن نہیں، دھنگی آپ رویندے بیلی۔ ہاں۔ بھل ویندن چنگیاں نبھیاں نوں، پد پیچ وکھیندن بیلی۔ اور تاریخ اے رقم ضرور کریسی، اوئے ہتھوں بھرم کھڑیندن بیلی۔ سنجوا لقمان دی سیندی اے، بیلی جدن مریندن۔ کیا بات۔ واہ۔ سنجوا لقمان دی سیندی اے، بیلی جدن مریندن۔ راہ چھڈن گناہ ہے بیلی نوں، سنگ بنن تاں توڑ دے ہوون۔ اچ جھک دے فرق نوں سٹ گھتیے، سدا ضابطے جوڑ دے ہوون۔ واہ واہ۔ اور سر پمدی اے دھکیاں ٹھڈیاں وچ، مل جدن کروڑ دے ہوون۔ اوکھے روح لقمان کدا نہیں ہوندے، شالا بیلی لوڑ دے۔ ہائے۔ شالا بیلی لوڑ دے ہوون۔ آخری دوہڑا، شالا بیلی لوڑ دے ہوون۔ سائیں، ایہہ رکھیندا کھڑا چاہیندا کھڑا۔ اچھا۔ بندہ اک روندا بیٹھا ہی، کسے پچھیا روندا کیوں؟ اس آکھیا روندا نہیں، مشکل انجے۔ اچھا، آخری دوہڑا سرکار۔ سائیں، جیڑھا کیتا یا غیب وچھوڑیاں دا، ہجھ پٹ کے پورا کیتا ہے۔ جیڑھا کیتا یا غیب وچھوڑیاں دا، ہجھ پٹ کے پورا کیتا ہے۔ رسا سنگت دا تروڑے ظلم دی چھک اچ، گٹ وٹ کے پورا کیتا ہے۔ واہ۔ اور ہائی سیک جدائی دا ہمت توں بالا، کھوہ کھٹ کے پورا کیتا ہے۔ گھاٹا انج لقمان پیار اچ آیا ہے، پگ سٹ کے پورا۔ ہائے ہائے۔